السلام علیکم، جی آیاں نوں۔ اچھا، اج پہلاں ایہہ ویڈیو ویکھو تے باقی گل اس توں بعد کردے آں۔ تے ہن میں نکھیڑا کردا رہوں گا۔ میں ہن اس گل توں پچھے نہیں ہٹن لگیا۔ میں دسوں گا کہ کیہڑے صرف اتوں اتوں پنجاب پنجاب کردے آ، اتوں اتوں بہہ کے پنجابی پنجابی کردے آ، تے کیہڑے آ جیہڑے وچوں ڈھڈوں پنجاب تے پنجابیت دی گل کردے آ۔ میں حیران، مینوں بڑا دکھ آ، ساڈے پاکستان دے پنجابیاں تے وی بڑا دکھ آ، جنہاں نوں جداں بولنا چاہیدا سی، اوداں بولے نہیں۔ اودھرلے پنجاب دے وچوں جیہڑے بندیاں نے ایتھوں اسی اوہناں نوں عزت دتی آ، اوہ جا کے اوتھے بہہ کے گلاں کر رہے آ، اوہناں دا جواب تاں دوو۔ اینی جرأت تاں پیدا کرو کہ جتھے گل آوے اپنی غیرت دی، اوتھے بولنا تاں چاہیدا۔ مینوں بڑا دکھ آ کہ اوہ بولے نہیں۔ ہاں، اوہناں نوں ہونا ویو the چکر، سانوں ایسا کوئی چکر نہیں۔ اسی پہلاں وی تہانوں دسیا نہیں وی 33 سال ہو گئے، رازق اوہی آ تے گانہہ وی رازق اوہی آ، پر گل کھری تے منہ تے ہونی چاہیدی اے۔ میں ایہہ اپنا مشن بنا لیا کہ ہن پنجاب تے پنجابیت دی جیہڑی گل، جیہڑے پنجاب تے پنجابیت دا چورن ویچدے آ نا، اوہ ہن میں اوہ چہرے وی تہاڈے سامنے لے کے آؤں گا، اودھروں وی، ایدھروں وی۔ اچھا بیلیو، تساں ویکھیا اے انجم سرویا صاحب، ایہہ کسے تعارف دے محتاج نہیں۔ ماشاءاللہ پنجابی زبان نوں پروموٹ کرن وچ ایہناں دا بڑا وڈا ہتھ اے۔ تے ماشاءاللہ ایہہ دلوں چاہندے آ پنجاب نوں، پنجابی بولی نوں، پنجابی ثقافت نوں۔ تسی اوہناں دیاں گلاں سن لئیاں ہون گیاں۔ ویکھو بندے نوں کڈا، تہانوں وی پتہ پیا چلدا اے وی بندہ جیہڑا نا ڈھڈوں اوہنوں دکھ لگے، دلی طور تے اس نوں دکھ اے۔ ویکھو تسی، جدوں کوئی اس قسم دا کم ہوندا اے یا کوئی اکٹھ ٹرن the کم ہوندا اے، تسی اگے نہیں ہو سکدے، چلو جیہڑا اگے ہویا اوہدے پچھے تے کھلووو، اوہنوں سپورٹ تے کرو۔ جتھے اکٹھ ہوندا اے اوتھے ہی برکت ہوندی اے۔ ویکھو نا، مختلف لوک نیں، اوہ جناب پنجابی دے وچ یوں ہو جائے دا، ووں ہو جائے دا۔ تساں ہن سن تے لیا اگے ہی کہ اپنے آپ نوں بڑا ہیرو ثابت کردے۔ صرف سوشل میڈیا دے اتے اوہ اپنا آ جاندے نیں تے جیویں اوہناں کہیا جی اوہ چورن ویچی تے غائب، ٹھیک اے۔ تے اصل ہیرو تے بندہ اوہی ہوندا اے جیہڑا حق تے سچ دے نال کھلوتا ہووے تے اپنے بھرا نوں، اپنی ثقافت نوں، اپنی مٹی واسطے جیہڑا لڑدا ہوندا اے۔ تے سانوں ویکھو نا، اسی تے آں چھوٹے جیہے بندے، سانوں 100، 200، 400 بندہ سن لیندا، اس توں ودھ نہیں۔ لیکن تسی جنہاں دے لوکی فین نیں، جنہاں دی اینی فالوئنگ اے، لکھاں چ اوہناں دے ویوز جاندے نیں، اوہناں نوں چاہیدا بھئی بولنا، حق تے سچ واسطے بولنا، سچے بندے دا ساتھ دینا، تاں جے دنیا نوں پتہ لگے حق تے سچ کی اے۔ تے مہربانی کریا کرو۔ ویکھو، اوہ بندہ ہن کلا اک مثال اے، کسے گل واسطے لڑیا، ٹھیک اے، تے اوہدا ساتھ کسے نہیں دتا جیویں دینا چاہیدا سی۔ تے مہربانی کریا کرو، اگر کوئی بندہ اس لیول they اتے اگے ودھدا اے تے اوہدا ساتھ دیا کرو۔ تے ایہہ گلاں جیہڑیاں ہوندیاں نیں، انٹرنیشنل لیول تے ویکھیاں جاندیاں نیں۔